اساں اس محبوب نال محبت کرندے ہیں جس محبوب دا نام ہی بڑا سونا ہے، بڑا عالی شان نام ہے۔ آؤ اس محمد نام دی فضیلت نہیں سن دے، رب شانہ اس نام نو کیسی عطا فرمائیں جڑا محبوب بنائے، اس محبوب دی شانہ کتنی ہوتے ہیں جہاں دے نام دی اتنی شانہ ہیں۔ آلو مہاری کے علاقہ او دے اندر ایک بزرگ عالم دین گزرن جہاں دا نام علامہ پیر سید فیض الحسن شاہ صاحب ہے۔ پیر صاحب فرمائنے کہ انہیں اپنے دور دے وچ بڑا دین دا کام کیتا اور ختم نبوت تے بڑا پہرا دیتا اور بڑا جذبہ والے بندے ہیں، بڑے عشق والے بندے ہیں۔ جس ٹائم سن 53 دے اندر ختم نبوت دی تحریک چلی، بل کیا ہوا کہ علامہ سید فیض الحسن شاہ صاحب نے تحریک چلائی تو بل اے تھیا کہ آج سن علی میں تھیندا پہ تے پہلے تھی میں تھیندا آنے کہ جیڑا محبوب دا نام گھنے گستاخ انہاں ناپ کے ڈھک دینے، ظالم لوگوں نے تو ظلم کریں دے۔ علامہ فیض الحسن شاہ صاحب نے ڈھک دیتا گیا سکھر جیل دے اندر، لیکن علامہ سے بھی گال فرمائندن کہ جتھا میں ڈھکا گیا اتفاق دی گال ہے کہ میں تو پہلے 8 مولوی تے پہلے ڈھکے پایا تو 8 دے 8 دو جہان ہی کمایا، میں مقابلہ بڑا سخت آ گیا ہے، پہلے باہر مقابلہ ہن جیل دے وچ مقابلہ۔ میں گیا میں کہ ہاں بھی سیدزادہ آل رسول چوہاں تے ماری نہ تو ہی نہیں کھاونی ہویا کہ کھانے دے ٹائم تھیا۔ علامہ صاحب فرمائندن کہ کھانا آیا تے آئے گی ڈال، جلے ڈال آئی تے ڈال بھی اے جے آئے کہ شورے دوچو ڈال گول نہیں پوندی آئی تو انہاں جس ٹائم ڈٹھا انہاں کہ پیر صاحب کھاؤ کھانا، ساری زندگی مرغ پلاؤ کھا دے حلوے کھا دے، آؤ ہن گھنو لستاں۔ تو پیر صاحب نے فرمایا کہ میں ہی کئی گال کی تھی کہ اے ڈال میں نہیں کھاونی۔ انہاں کہ سائیں بھوکے مرسو، اتنے تو آکو مرغ پلاؤ حلوے نہیں ملنے، اے جیل ہے تیرے مریدوں دا گھر نہیں۔ سائیں فرماندن کہ جیلے میں سنی نہ یہ گل تو میں آکا بے ہون کھاساں تو مرغا تے حلوہ کھاساں نہیں تو بھوکا مر ویسا۔ انہاں کا پیر صاحب ہون تیلے پتہ لگ سی کہ کتنا تیرے وچ عشق ہے، تو کیڑا وڈا سیدزادہ ہے جس محبوب دے عشق دے دعوے کرنا ہے جہاں ختم نبوت واسطے تو آدھے کہ تاجدار ختم نبوت ہے، عشق دے نعرے مارے، ساری زندگی جلوس کٹے، سب کچھ کیتا، بل آج وہ دیکھن تھانکی میں پکڑ دے۔ علامہ صاحب فرماندن کہ میں آکے کھانا میں بھی نہیں کھانا۔ کچھ دیر گزر دیئے جیل دے وچ بچہ رومن دی آواز آئی، بچہ رونا، سپریڈنٹ جیل بچے نچا کے دروازے دے قریب آیا، سلاخان دے نزدیک تھیا، آکے ہکا گال پوچھی تھوالے وچ کوئی ایسا بندہ بھی ہے جڑا دم درود کرنا لہو۔ پیر صاحب فرماندن میں آکے جی ہاں، میں ہاں درود اللہ تے ہی نہیں برود آلے، ہون درود اللہ کو لاونے یا برود اللہ کو۔ انہاں آکے سائیں ایسا پہلے ہی نہ دے دشمن، ایسا تا درود اللہ کو لے سے بچے نو رکھواون لگے دم۔ پیر صاحب فرمائے نانا اس نو اندر گھن کے آ، اندر گھن کے آئے۔ پیر صاحب بچے نو چایا، چاہ کے تے کان دے وچ ہکے ہی گال کی تھی، گال کیڑی کی تھی اگر سواد آوے تو ہاتھ چاہ کے نعرہ بھی مارنا ہے تو سبحان اللہ بھی آکھنا ہے۔ پیر صاحب فرمائدن میں نے کوئی دان پڑھا ہے نہ وظیفہ پڑھا ہے، کوئی عمل نہیں کیتا جس محبوب نے ساری زندگی یاد کیتا ہے، جس محبوب نے ذکر دے محفلہ سجائیں درود پڑھے کان دے وچ مائیوں کو جا کے محمد تو میرے آکھن دی دیر آئی، روندہ بچہ ہسن لگ پیا تو سپریڈنٹ خوش ہو گیا۔ فرمایا پیر صاحب ایسا وظیفہ پڑھاوے کہ بچہ روندہ ہس پیے تو پتہ چلا نام محمد ایسی برکت ہے، اگر روندے بندے دے سامنے گنے تو ہسن لگ۔ نعرہ رسالت، نعرہ رسالت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، نعرہ رسالت، سبحان اللہ۔ تو پیر صاحب فرمایا سپریڈنٹ بچن گھن کے گیا، تھوڑا دور گیا تو پیر صاحب آدھے میں ہسن لا گیا۔ مولے پوچھا پیر صاحب ہسے کیوں ہو؟ میں آکے سائیں مرغا تے حلوہ تیار، انہاں آکے بھول لے تیری اتفاقاً بچہ آگئے۔
इमें दाम दा असर थी गयो तो वैसे खिल है उसका लाग पता वैसे पीर है ना इत्कादी पक्का है इश्क मुस्तफा सीने चाहिए आले रसूल आई सच्चा आशिक मुस्तफा है फरमाते 2 घंटे गुजरे तो खुशबुआं ही खुशबुआं पूरी जेल मौली साहब नथने थिड़काए कि किराओ तो हलवे दी खुशबू आई नजरा चाइया डिठा सुपरिटेंडेंट आंदा पिए नाल नौकर है हाथ विच थाल है उत्ते कपड़ा है कोई शय विच मौजूद है पीर साहब डिठा के है हलवा ते मुर्गा उन्ना मौलवी दा डिठा तो अखा उन्ना दियां भी तड़ियों आइयां आखा सी हिन 8 मैं हाँ हिको गाल तो औखी है कि मारे तक शय पहुंचे होवे तो कोई ऐसा काम कर के नेड़े भी ना आवे सुपरिटेंडेंट जेल करीब आया फरमाया दरवाजा खोल घेना अपना इनाम दरवाजा खुला सुपरिटेंडेंट आखा कि मेरी बीवी आखा कि जै सारे बच्चे को हसाए जब तक इस जेल दे विच है 3 टाइम दा खाना मैं अपने हाथ नाल पका के खवाया तो पीर साहब फरमाते जी मैं उससे गल की तो मैं छोटा खत्म शुरू कर दिता 11वीं शरीफ का खत्म शुरू मैं खत्म पढ़न लगा हुआ कि मौलवी साहब रोक तो सही पहले देख है कैसे मैं आके बाद ये गलें पहले खत्म पढ़ा मैं उतू चायम तो विच मुर्ग ओ भी देसी घीच नाल हलवा ते ओ भी देसी घीच मैं आके आओ मौलिया ते खाओ उन्हें आके 11 वाला ऐसा ना खांदे फरमाया देखो डाल खाओ डाल एक खासू मुर्गे ते सारी जिंदगी खासी कि जिस महबूब दा जिक्र कीता से जिस महबूब दी इज्जत उते पारे दीते से जिस महबूब दी नामूस उते पारे दीते वो महबूब अगर जेल तू बाहर भुखा नहीं रावण देंदा तो जेलों दे विच भी भुखा नहीं रावण महबूब दा इश्क सीने दे विच होवे इत्काद होवे मंगू सही वो जरूर देंदा है